محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما اللهم رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق اللہ. اللہ تعالی دی حمد و ثنا، حمدہ ثناوا کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات. آج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک اللہ رب رحمان دی عطا کردہ رحمت اور توفیق دے نال شہدائے اسلام مقام شہادت
اللہ دے راہ دے اندر جڑا بندہ دین اسلام لئی رب العالمین دی توحید آمینہ دے لال دی رسالت واسطے اپنی جان دا نظرانہ پیش کرتا ہے، دنیا آخرت اندر اندہ مرتبہ مقام کیا ہے؟ قرآن و سنت دی روشنی اندر کوئی چند گزارشات۔ ہر بندے نے مر جانا ہے، کوئی مستقل رہن واسطے نہیں آیا۔ انبیاء آئے، اولیاء آئے، اتقیاء آئے، بڑے بڑے نیک اللہ والے، وہ بھی دنیا اندر وقت گزار کے زندگی گزار کے چلے گئے۔ گناہگار بڑے بڑے گناہگار آئے، وہ بھی دنیا فانی نو چھوڑ کے چلے گئے۔ امیراں بھی جانا ہے، غریباں بھی ٹر جانا ہے۔ حضرات یہ دنیا عارضی ہے، دنیا فانی ہے۔ بقا رہنے والی زندگی، ہمیشہ رہنے والی زندگی آخرت کی زندگی ہے۔ بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا۔ اے دنیا دی زندگی کھیل تماشا عارضی زندگی ہے، ہمیشہ ہمیشہ قیامت نو آخرت دے دن موت تو بعد قبر حشر دے معاملات۔ یہ زندگی بڑی لمبی چوڑی ہے، قیامت نو تے موت نو بھی موت آ جانی ہے، پھر ہمیشہ ہمیشہ رہنا ہے۔ تو حضرات کامیابی والی زندگی، اس حوالے نال کوئی چند گزارشات کرنا چاہنا، توجہ میری طرف رہے۔ ایسی موت اللہ پاک نصیب فرمائے، ادھر روح نکلے ادھر آواز آئے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ روح نکلے، اللہ پاک جنت دے 8 دروازے کھول دے۔ سبحان اللہ، اللہ پاک انج دی موت نصیب فرماؤچی کہہ دیو۔ حضرات کامیابی والی موت دیاں نبی پاک نے کئی علامات بیان کیتیاں نے، کئی علامات بیان کیتیاں نے۔ حضور فرماندے نے جڑا بندہ آخری ویلے کلمہ توحید دی زبان تے جاری ہے، تین دی روح نکل گئی ہے، دخل الجنہ، ادھر روح نکلے گی ادھر اللہ پاک انہوں جنت اندر داخل فرما دے۔ اور خدا دی قسم کوئی شراباں پیندہ مر جائے گا، کوئی بدکاریاں کردہ مر جائے گا، کوئی لڑائیاں تے جھگڑے کردہ اسے حال اندر مر جائے گا، کوئی روڈ ایکسیڈنٹ اندر مر جائے گا، کوئی رشوت کھاندہ مر جائے گا، کوئی بہناں دا حق کھاندہ مر جائے گا، کوئی پراواں دا حق کھاندہ پلاٹاں تے قبضے کردہ سودی کاروبار کردہ مر جائے گا۔ ہر بندے نے مر جانا ہے۔ اللہ کرے رب العالمین خاتمہ بالخیر کرے، اچھی آمین۔ وَمَن تَوَفَّيْتَهُ مِنَّا فَتَوَفَّهُ عَلَى الْإِيمَانِ۔ زندگی اللہ پاک دے وے اسلام والی، موت دے وے ایمان والی۔ آخری وقت کلمہ توحید زبان تے جاری ہو گیا تے کامیابی دی موت ہے۔ حضرات کوئی 14-15 علامات نے جو امام کائنات صلی اللہ علیہ وسلم نے بیان کی تیاں کہ اے نشانی جے دے اندر پائی جائے، او بندہ دنیا اندر اچھی اور کامیابی والی زندگی جی گیا، آخرت نو قبر اندر بھی کامیاب، حشر نو اندے لی جنت دے 8 دروازے کھل گئے، او بندہ کامیاب ہو گیا، فلاں پان والا ہے۔ زندگی رہی اے ساریاں علامات میں پھر کسے انشاءاللہ خطبہ جمعہ دے اندر تفصیلاً بیان کرانگا۔ آج ان جڑیاں 14-15 علامات نشانیاں نے، اینا وچو ایک نشانی کامیابی دی موت والی، وہ ہے مقام شہادت، یعنی اللہ پاک دے راہ دے اندر شہید ہو جانا۔ حضرات جان دا نظرانہ پیش کرنا، اور اے ایسی کامیابی والی موت ہے، خود میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثم اقتل ثم احیا، یا اللہ میں تیرے راہ دے اندر شہید کر دیتا جاواں، کٹ دیتا جاواں، پھر زندہ کیتا جاواں، پھر شہید کیتا جاواں، پھر زندہ کر دیتا جاواں۔ یعنی نبی پاک اس اچھی اور کامیابی والی موت دی تمنا کر رہے ہیں۔ حضرات ویسے موت منگنا منع ہے، گل سمجھ آ رہی ہے میری؟ مثال دے طور تے کاروبار نہیں چل رہا، تسی کسی دا قرضہ دینا ہے، بیماری دی ٹینشن، تسی آندے اندے نالوں تے موت آ جائے چنگا ہے، آندے ہو نا، اچانک منہ چوں نکل جاندا ہے۔ حضرات شرعی نقطہ نظر نال موت منگنا منع ہے، کوئی بندہ موت دی بد دعا نہ کرے۔ ہاں شہادت واسطے تمنا کرنا آمینہ دے لال دی سنت ہے، اچھی اور کامیابی والی موت منگنا اے پیارے آقا دی سنت ہے۔ وگرنہ ویسے ہی کہہ دینا، بیبیاں بعض دفعہ میے تو تنگ آ کے کہندیاں نے لوگاں دے مردے نے کھورے تو کدوں مرنا ہے، تو یا پھر کدے کدے کہہ دیندیاں نے تو آئے تے میری مریدہ منہ ویکھیں۔ توبہ اللہ میری توبہ، میں بڑیاں بیبیاں کل گلاں سنیاں، کئی آندیاں نے تو جائیں تیرا کالے نانگ تے پیر آئے، اللہ میری توبہ۔ حضرات گھراں دے اندر معمولی جھگڑا ہو جائے تو آندیاں نے میں بجلی نو ہاتھ لا مر جانا ہے، مینوں رب مینوں چکدا نہیں، رب تینوں چکدا نہیں۔ تو حضرات ان باتاں دا شریعت نال کوئی تعلق نہیں۔ خودکشی حرام ہے، جڑا بندہ خودکشی کردا ہے وہ لعنتی پکا جہنمی ہے، انہیں جانتے ظلم کیتا، یہ بہت بڑا کبیرہ گناہ ہے۔ تے ویسے موت منگنا یہ بھی گناہ ہے۔ ہاں میں گزارش کر رہے ہیں، بانڈ کر رہے ہیں، اللہ کرے مسئلہ سمجھ آ جائے، ایمان دی حالت اندر موت منگنا نبی پاک دی سنت ہے۔ ہر جنازے اندر دعا پڑھ دے وَمَن تَوَفَّيْتَهُ مِنَّا فَتَوَفَّهُ عَلَى الْإِيمَانِ، یا اللہ جدو موت دیوی دین اسلام تے دیوی، تو اچھی موت منگنا یہ سنت ہے۔ حضرات غور کرنا، میں شہادت حوالے نال عرض کر رہے ہیں، نبی پاک نے خود تمنا کیتی ہے یا اللہ میں تیرے راہ دے اندر شہید ہو جاواں، اور قرآن پتہ کی آندا ہے جڑا اللہ دے راہ دے اندر کاٹے جائے شہید ہو جائے۔ اے سنو ذرا قرآن، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل کر دیتا ہے۔ حضرات وہ بندے کامیاب، وہ بندے عزت پانے والے جڑے رب دے راہ دے اندر نکل دے تے لڑدے ہیں شہید ہو جاؤں دے، اے رب دا وعدہ ہے، اے لوگ جنتی نے، انہاں دا ٹھکانہ جنت۔ 11واں پارہ سورہ توبہ جے اللہ پاک فرماندے نے ان اللہ اشتری من المؤمنین، پھر کہو ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ اللہ ذوالجلال فرمان دینے او لوگ
जिन्हां लोकां अपनी जान ते माल रब्बुल आलमीन फरमांदे ने फी सबीलिल्लाह मेरे राह दे अंदर कुर्बान कर दिता है। जान भी रब दे राह अंदर, माल भी रब दे राह अंदर। उन्हां लोकां सौदा कर लिया, इन्हां नाल रब ने तजारत कीती है, बदले दे अंदर बे अन्ना लहुमुल जन्ना। अमिया जिन्हां लोगां अपनी जान ते माल रब दे राह अंदर लुटाया है, अल्लाह फरमांदे ने मैं इन्हां दी जान लेके माल लेके बदले अंदर क्या दिता है, बे अन्ना लहुमुल जन्ना। सुभान अल्लाह। अल्लाह पाक फरमांदे ने ये जन्नतां दे वारिस बन गए ने, अपनियां जानां ते माल देन वाले बंदे। अल्लाह पाक ने तजारत हो गई है, अल्लाह पाक ने बदले अंदर जन्नत दे दी, माल भी ओ जेड़ा रब ने दिता, जान भी ओ जेड़ी रब ने दिती है। रब दी दिती जान रब दे राह अंदर दे के, रब दा दिता माल अल्लाह पाक दे राह अंदर लुटा के, बे अन्ना लहुमुल जन्ना, इन्ना जन्नत हासिल कर लिए। और वो कौन लोग ने, युकातिलून फी सबीलिल्लाहि फयक्तुलून व युक्तलून। अल्लाह दे राह अंदर लड़न वाले बंदे, शहीद होने वाले बंदे। हजरात सूरतां दो ने, मेरी तरफ देखना, बंदा लड़दा लड़दा अल्लाह पाक दे राह अंदर गाजी बन के वापसी आए तद भी कामयाब। और मियां बंदा लड़दा लड़दा अल्लाह पाक दे राह दे अंदर शहीद कर दिता जाता है तद भी कामयाब है। कुरान पाक दा एक और मुकाम अल्लाह फरमांदे ने, फयुक्तल औ यगलिब फसौफ नुअतीहि अजरन अज़ीमा। गाजी बनो तद भी कामयाब, जे शहीद कर दिता जाए तद भी कामयाब। मैं अर्ज कर रहा हूँ हजरात, उन कुरान दा ए मुकाम जेड़ा मैं तुहाडे सामने पढ़िया है, अगला हिस्सा सुनिया जे। अल्लाह पाक फरमांदे ने मेरा वादा है ते रब अपने वादे दे खिलाफ कदी नहीं करता। रब नालों पक्का ते पुख्ता वादा वाला किस कहंदा हो सकता है। ये वादा तौरात अंदर भी लिखिया है, ये वादा इंजील अंदर भी लिखिया है, ये वादा कुरान अंदर भी लिखिया है। और जाना ते माल रब दे राह अंदर लुटान वाले ये लोग पक्के ते ठक्के जन्नती ने। रब ने इन्हां जन्नत दे टिकट और सर्टिफिकेट दिते ने। लिखिया किथे, ए कुरान सुन लो। फरमाया वादन अलैहि हक्कन फि तौरात वल इंजील। फिर कह दे हजरात ज़बानी कलामी वादा नहीं, रब ने तौरात अंदर भी लिख दिता है, अल्लाह पाक ने इंजील अंदर भी लिख दिता है और कुरान अंदर भी फरमाया वादन अलैहि हक्कन फि तौरात वल इंजील वल कुरान व मन औफा बिअहदिही मिनल्लाहि फस्तबशिरू बिबैइकुमुल्लज़ी बायातुम बिही वज़ालिका हुवल फौज़ुल अज़ीम। अल्लाह पाक दा वादा है कुरान अंदर तौरात इंजील अंदर भी जेड़े लोग अपनियां जाना ते माल अल्लाह पाक दे राह अंदर लुटा देन। हजरात अल्लाह पाक फरमांदे ने बे अन्ना लहुमुल जन्ना। और इमाम कायनात ने फरमाया सही हदीस अंदर आउंदा है जेड़ा बंदा अल्लाह पाक दे राह अंदर कट जाए, रब दे राह दे अंदर शहीद कर दिता जाए, शहीद बंदे ते 6 अजाज ने, 6 इनामात अल्लाह पाक शहीद बंदे नू अता कर देंदा है। ये 6 इनामात केड़े केड़े ऐ सुनो लोगो ध्यान नाल। जग्गां दे पीर जनाब मोहम्मद
صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ اللہ پاک دے راہ دے اندر شہید ہو جائے گلا کٹا دے وے خون دا قطرہ زمین تے بعد وچ ڈگ دے اللہ پاک ان دی زندگی دے سارے گناہ پہلا ہی معاف کر دین دے نے اے پہلا انعام اور احساس جے ادھر میری طرف کھوتے گل دھیان نہ سنیا جے 6 انعامات شہید بندے دے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے پہلے مرحلے اندر پہلے لمحے اندر اس بندے دی مغفرت ہو جاندی ہے گناہ معاف ہو جاندے میں اللہ پاک زندگی دے گناہاں نو معاف کر کے ایندا ٹھکانہ جنت لکھ دیندے نے اے پہلا مقام پہلا اعزاز گناہ معاف ہو گئے اللہ پاک نے معاف کر کے جنتی لکھ دیتا ہے خون دا قطرہ زمین تے بعد جڑ دے زندگی دے سارے گناہ پہلا معاف نے حضرات پہلا اعزاز شہید بندہ جڑا اللہ پاک دے راہ دے اندر شہید کر دیتا جاندا ہے دوسرا اعزاز کی ملدا ہے میرے پاک پیغمبر فرماتے نے جڑا بندہ رب دے راہ اندر شہید ہوئے وہ عذاب قبر تو محفوظ ہو جاندا ہے سبحان اللہ عذاب قبر اندے لی کوئی نہیں اللہ پاک نے قبر دے حساب و کتاب اور قبر دے عذاباں تو محفوظ فرمایا ہے وگرنہ نبی پاک فرماتے نے آخرتیاں گھاٹیاں جو سب نالو اوکھی ترین گھاٹی قبر دی جیڑا قبر اندر پھس گیا برباد ہو گیا حضرات گنہگارانو قبر سجیوں کھبیوں 70 قدم ہٹ کے آئے گی اور دبائے گی سجیاں پسلیاں کھبے پاس کبھیاں سجے پاسے قبر مروڑے جویں کولو مروڑ دا قبر مروڑے جویں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جویں ویل نہ تروڑ دا سب کچھ توڑے بننے پچھے کچھ نہیں چھوڑ دا سانو بچاوے اللہ سائیں آمین کہہ دیو حضرات میری طرف کھڑا عذاب قبر تو شہید بندہ بچ جاندہ ہے قبر اندر کوئی حساب و کتاب نہیں اے دوجا اعزاز آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیجے نمبر تے جیڑا بندہ رب دے راہ دے اندر شہید ہوندا ہے قیامت دا دن ہوئے گا بڑیاں بڑیاں مصیبتاں پریشانیاں دکھاں تو اللہ پاک بچائے گا شہید بندہ قیامت والے دن پریشانیاں تو دکھاں تے ٹینشناں تو محفوظ ہوئے گا اے تیجا اعزاز ہے چوتھے نمبر تے میرے اور تساں دے پیر و مرشد نے فرمایا ہے قیامت دا دن ہوئے گا اللہ پاک یاقوت مرجان حضرات یاقوت ہیرے جواہرات موتیاں دا جکڑے ہویا بڑا خوبصورت قیمتی تاج پہنائے گا پورے میدان معاشر اندر پتہ لگے گا اے او بندہ جڑا اللہ پاک دی رضا لئی اپنی جان دا نظرانہ پیش کر کے آیا ہے اے چوتھا اعزاز میرے آقا فرماتے نے پنجویں نمبر تے موٹیاں موٹیاں اکھاں والیاں خوبصورت 72 حوران دا اللہ پاک کے شہید نو دولا بنا دے گا پھر کہہ دے ہو موٹیاں موٹیاں اکھاں والیاں خوبصورت حوراں 72 حوراں اندیاں بیویاں ہون گیاں ایک شہید نو 72 ملن گیاں اور اب 6ویں نمبر تے میرے پاک پیغمبر فرماندے نے 6 نمبر تے ایک شہید بندہ جڑا اللہ پاک دے راہ اندر گلا کٹاندا ہے ایک شہید بندہ اپنے 70 رشتہ دار عزیز و اقارب ماں باپ بہن بھائی چاچے تائے مامے اپنے 70 رشتہ داران دی شفارش کرے گا اللہ پاک ان دی 70 بندیاں دی شفارش قبول کرنگے یہ 70 بندیاں نو رب دی جنت اندر نال لے کے جاوے گا پھر کہہ دے ہو
ایک شہید بندہ خدا دی قسم 70 بندیاں دی سفارش کرے گا، یا اللہ اے میرا ابو انہوں معاف کر دے، اے میری امی، اے میری بہن، اے میرا چاچا، او میاں شہید جندہ جندہ نام لوے گا، اللہ پاک اس بندے نو جہنم تو موڑ کے جنت اندر داخل کر دے وے گا۔ 70 بندیاں دی چن چن کے شہید سفارش کرے گا، اللہ پاک 17 دی سفارش قبول کر لوے گا۔ قرآن آندہ میری طرف کھڑا، قرآن شہید دا مقام بیان کرتا ہے، وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ شہید جڑا اللہ دے راہ اندر کٹ جائے، فرمایا اللہ پاک نے انہوں مردہ نہ کہو، شہید رب دے ہاں زندہ نے، شہید دا مقام بڑا جے، اے رب دے ہاں زندہ ہے، اندھی زندگی دا میں تو شعور نہیں رکھ دے۔ ایک اور مقام تے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بل احیاء عند ربهم یرزقون۔ شہید رب دے ہاں رزق پارے ہوندے نے۔ شہداء اسلام دا مختصر تذکرہ کرنا چاہنا، حضرات تاریخ اسلام پری پئی شہداء دیاں داستاناں دے نال میں کیڑے کیڑے شہید دا تذکرہ کرا، اور میں نو قسم ہے رب ذوالجلال دی تاریخ اسلام دا مطالعہ کیتا جائے، امیاں مہینیاں چو کوئی مہینہ ایسا نہیں اور دنہ چو کوئی دن ایسا نہیں، کسے نہ کسے دن اللہ والے نے رب دی رضا لی اپنی جان دا نظرانہ نہ پیش کیتا ہوئے۔ پچھلے جمعے تساں شہداء کربلا دا تذکرہ سنیا ہے، 10 محرم والے دن حضرت حسین پاک شہید ہوئے، دیگر 72 ساتھی کربلا دے اندر شہید ہوئے نے۔ روندے تو پیچھے 1 محرم نو عمر ابن خطاب شہید ہوئے نے رضی اللہ تعالیٰ عنہ۔ ذی الحجہ دے مہینے حضرت عثمان بن عفان شہید ہوئے نے۔ امیاں اے شہادت دا مقام اللہ پاک ایک قسمت دی بات ہے، مقدران دے سودے نے جن دی قسمت اندر آ جائے۔ حضرت عبداللہ بن عمر سب کو رضی اللہ، بولو رضی اللہ تعالیٰ نو بیان کرتے ہیں، ایک دن آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میدان جہاد نو جا رہے نے، میرے پاک پیغمبر نکلے، صحابہ کرام دا لشکر نالے، لشکر جہاد تے جا رہے ہیں۔ ایک بندہ کلی جی پا کے دیہاتی بندہ، پینڈو بندہ کلی پا کے بیٹھا ہے، انہیں لشکر ویکھیا، لشکر گزرتا پہ آئے، اگے بڑھ کے آندہ ہے، امیاں کونوں کدھر جا رہے ہو؟ دسن والیاں دسیا، اے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اور جہاد نو جا رہے نے۔ اے میری طرف ایکھنا گلتیاں نہ سنیا جے، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرات ساتھی گھوڑیاں تے بیٹھے، اونٹاں تے بیٹھے نے اور لشکر جا رہے ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نو اس بندے نے چند سوال کیتے نے، اے پوچھتا پہ آئے کہ لشکر دے اندر کون کون؟ میرے پاک پیغمبر علیہ السلام دا تعارف کرایا گیا، دسیا گیا اور صحابہ کرام دا دسیا گیا۔ آندہ جی ملے گا کی دسیا جے شہید ہو جائے اللہ پاک جنت دے 8 دروازے کھول دے وے گا، جے غازی بن کے آئے مال غنیمت بھی ملے گا اور غازی بندہ بھی کامیاب۔ انہیں اپنا اونٹ پکڑیا یا گھوڑا پکڑیا، انہیں پلان اوپر رکھیا، اپنی سواری تے بہ کے نبی پاک دے صحابہ دے نال مل جاندا ہے اور اپنی سواری
نو عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو بیان کرتے ہیں اپنی سواری نو نبی پاک دے کول لئی آندا ہے سواری نو قریب لے آن دی کوشش کرتا ہے صحابی آندے نے اے نواں جہا بندہ ہے کتے نبی پاک نو نقصان ہی نہ پہنچاوے ان دی سواری نو پیچھا کرن دی کوشش کر رہے ہیں میرے آقا فرماندے نے صحابیو او میرے ساتھیو انو کچھ نہ کہو خدا دی قسم تے مینو جنت شہزادیاں وچوں ایک شہزادہ نظر آ رہے آئے اے میں نو جنتی بادشاہاں دے وچوں نظر آ رہے ہیں اے نبی پاک دے قریب آیا چاندے نے سوال کیتے میں تے میدان جہاد اندر چلا جاندہ ہے مرضیاں اللہ پاک دیاں لڑدا اے میدان جہاد اندر جامع شہادت نوش کر جاندہ ہے فَيُقْتَلْ أَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُعْتِيهِ أَجْرًا عَظِيمًا یہ جامع شہادت نوش کر جاندہ ہے ہن لاشاں دا معائنہ ہویا ساتھیاں دینے سونیو او دیہاتی بندہ او پینڈو بندہ جڑا رستے اندر تو اڈے نا لشکر اندر شامل ہویا ہے او بھی اللہ دے راہ دے اندر شہید ہو گیا ہے تے میرے پاک پیغمبر ان دی لاش دے قریب تشریف لے آئے حضرات صحیح حدیث اندر ہوندہ ہے حسن درجے دی روایت ہے میرے آقا ان دی لاش دے قریب آئے آکے سرانے بہ گئے میرے آقا مسکرائی جاندے نے نبی پاک مسکرائی جاندے نے ہنسی جاندے نے کچھ دیر گزری میرے آقا نے جلدی نال اپنا چہرہ ادھر پھیر لیا جلدی نال نبی پاک نے اپنا چہرہ ادھر پھیر لیا حضرت عبداللہ بن عمر فرماندے نے سونیوں پہلے مسکرائی جاندے سو ہن چہرہ پھیر لیا جے گل کیے میرے آقا فرماندے نے اور صحابیو اے جڑا بندہ رب دے راہ اندر کٹ گیا ہے اللہ پاک نے ان دے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے ہیں فرمایا انہوں مقام مل گئے ہیں مغفرت ہو گئی ہے رب نے جنتی لکھ دیتا ہے اجڑا اندہ خون اے خون نہیں ہو اے دے وچو امبر تے کسوریاں دے ہلے آ رہے نے اے مقام تے اعزاز بے کے نبی پاک فرماندے نے میں خوش ہو پیا مسکران لگ پیا ساتھیاں دے نے سونے ہو پھر چہرہ کیوں پھیرے آجے تے میرے آقا فرماندے نے نبی پاک فرماندے نے ان دی ایک بیوی جنت وچوں حور ایک حور جڑی ان دی بیوی ہے اللہ پاک کو اجازت لے کے دنیا تے آئی تے ان دے آکے سرانے بہ گئی جندو ان دی بیوی ان دے سرانے آئی تے میرے آقا فرماندے نے میں حیات نال اپنا چہرہ ہی پھیر لیا اور سمندری دیو باسیو اجے ہونے آئے بہتیاں نمازیں بہتیاں زکاتاں تے حجاں بہتے عمل کوئی نہیں خدا دی قسم اخلاص نال رب دے راہ اندر نکلے ہے تے جان دا نظرانہ پیش کر دیتا ہے اللہ پاک نے ان دی زندگی دے سارے گناہ معاف کر کے جنتاں عطا کر دیتی ہیں بِأَنَّ لَهُمُ الْجَنَّةِ يُقَاتِلُونَ فِي سَبِيلِ حضرات جڑا بندہ رب دے راہ اندر شہید ہو جائے اللہ دے راہ دے اندر کٹ جائے ان دا مرتبہ مقام کیے اے سنو ذرا غور نال جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے 70 جان نثار میدان احد اندر شہید ہوئے نے حضرات میں نبی پاک دے جان نثاران دا مختصر تذکرہ کرنا چاہنا اے کون لوگ نے میری طرف دیکھنا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ پھر کہہ دے او نام دیتیاں نے جانا نالے مال دیتے نے
نبی پاک دیاں یاراں صحابہ رضوان اللہ علیہ مجمعین اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اولائکا حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون کتے قرآن اندہ ہے اولائکا ہم الفائزون حضرات قرآن ان لوگاں دی صفت بیان کرتا ہے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا ایک کون نبی پاک دے جان نثار ساتھی اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریت قربان ہو گئے آقا دے اشاریت قربان ہو گئے جنتاں دے اونا لی اعلان ہو گئے گھر بار دین اتوار دیتے نے گھر بار دین اتوار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولے حضرت بلال دیاں لتاں نو رسے پاک کے کسیٹیا جا رہا لتاں تے سوٹے تے ڈانگاں بج رہیاں اے کون بلال رضی اللہ تعالیٰ حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا آگتے انگاریاں تے ہولی نہیں سی بولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا آگتے انگاریاں تے ہولی نہیں سی بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ان اللہ اشترى من المؤمنین ان اللہ اشترى من المؤمنین من انفسهم واموالهم بان لهم الجنہ حضرات میری طرف کھڑا اے میدان احد میرے پاک پیغمبر علیہ السلام دے 70 جان نثار شہید ہوئے اے جنگ احد اس جنگ اندر ایک نبی پاک دا یار عبداللہ شہید ہوئے رضی اللہ تعالیٰ نو عبداللہ دا نوجوان ایک کوئی بیٹا جیندہ نام جابر حضرت جابر رضی اللہ تعالیٰ نو حضرات میری طرف کھڑا ابو دی لاش کٹی پھٹی لاش پئی ہے لاش دی اوپر کپڑا دیتا ہوئے ہے حضرت جابر میں قربان جاواں صدقے جاواں جابر جلدی نہ لاؤندہ ہے اپنے ابو جی دی لاش دی اوپروں کپڑا ہٹاؤندہ ہے کپڑے نو پیشاں کر کے ابو دا چہرہ ویندہ ہے رون لگ جاندہ ہے پیشاں ہٹ کے دور ہو کے بے جاندہ ہے پھر آؤندہ ہے چہرے تو کپڑا ہٹاندہ ہے چہرہ ویندہ ہے کپڑا چہرے تے دے کے ہٹ جاندہ ہے تے حضرت جابر دی بھپی اے منظر پہ کے رون لگ پئی آقا فرماندے نے تُسا نہ رو وہ حوصلہ کرو آقا فرماندے نے میں اکھانا منظر ویکھے ہے اوے جابر تیرے ابو دی لاش تے خدا دی قسم آسمان تو نوریاں دی جماعت آئی
آئی فرشتیاں دی جماعت آئی ہے آگے تیرے ابو تے اپنے پران دا سایہ کر کے کھڑے نے فرمایا جابر تیرے ابو دی لاش دے آسمان تو نوری آئے نے پران دا سایہ کر کے کھڑے نے لوگوں جابر بلا کیوں روندہ ہے جابر دیاں 9 بہناں نے اکلوتا بھائی ہے 9 بہناں دا اکلوتا بھائی ہے ابو دی وفات تے روئی جاند ہے کچھ بہناں نکیاں نکیاں معصوم کچھ اجے جوانی اندر قدم رکھ رہیاں نے حضرت جابر دے دل دماغ اندر کئی سوچاں گئیاں ابو چلے گئے نے ہن پیچھے کی بنے گا رب دے سہارے اے یتیم نمانیاں 9 بہناں انہاں دے آنسو انہاں دے چہرے ویکھ کے حضرت جابر نو گل برداشت نہیں ہوئی تے 9 بہناں دا بھرا روئی جاند آندہ سونے ہو میرے ابو نے قرضہ بڑا دینا سی ہن کی بنے گا امام کائنات فرماتے نے گھبران دی لوڑ نہیں ہو اللہ پاک سارے قرضے آپ ہی رحمت نال اتار دے گا حضرات نبی پاک حوصلہ دے رہے ہیں حوصلہ دے رہے ہیں تو انہوں پتہ ہے حوصلہ میری طرف دیکھنا امام کائنات دے رہے ہیں لیکن ابو والی کمی کدے بھی پوری نہیں ہو سکتی میں دعا کرنا چاہنا اے میرے اللہ جنہ دے ماپے زندہ نے خدمت دی توفیق دے دے جنہ دے ماپے تر گئے انہ دیاں قبرانو جنت دے باغ بنا دے یا اللہ جندہ ابو دنیا تو چلا گیا ابو دی قبر نو جنت دا باغ بنا دے حضرات 2-3 جملے سن لے آجے میری طرف کھڑا باپ ورگے پیار تلا سے لب دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ اللہ ورگے پیار تلا سے لب دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ دے سر تے تیاں موجاں مار دیاں باپ دے سر تے تیاں موجاں مار دیاں تر جاون جد باپ تے پابیاں نہیں جان دیاں اپنے ویر بھی نند آکھے لگ دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرے تے سارے حوصلے ٹہ جاندے باپ مرے تے سارے حوصلے ٹہ جاندے پتر تیاں وچ مصیبتاں پہ جاندے لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ لنور کے پیار تلا سے لب دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ابو کون ہوندے اپنی اولاد دی ہر گل سہ جاندے اپنی اولاد دی ہر گل سہ جاندے ہور بھی ہویاں دل دیاں دل وچ لے جاندے
اور بھی ہویاں دل دیاں دل وچ لے جاندے کسے بھی دکھ تو بچیاں کولوں بھجدے نہیں کسے بھی دکھ تو بچیاں کولوں بھجدے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں حضرت جابر اپنی ابو دی لاش تے قریب کھڑ کے روئی جاندے نے 9 بہنا معصوم یتیم نمانیاں دا اکو اکلوتا بھائیے روئی جاندے میرے آقا فرماندے نے اوے جابر یار حوصلہ کر جابر حوصلہ کر تیرے ابو نال تے رب نے سلوک کی وکھرا کیتا ہے اوے جابر عام لوکاں نال دوجیاں لوکاں نال رب پردے اندر گلاں کردا ہے اور جابر تیرے ابو نال تے رب نے ڈائریکٹ گلاں کیتیاں نے جابر تیرا باپ اے گردن کٹا کے میدان احد اندر رب کل جنت اندر پہنچ گیا ہے اللہ پاک پوچھ دینے میرے عبداللہ اے میرے بندے میری رضا لئی گردن کٹا کے آئے ہیں میں تیرے تے راضی جنت 8 دروازے تیرے لی کھل گئے ساریاں نعمتاں تیرے لئی 10 اور کی چاہید ہے آقا فرماندے نے جابر پتہ ہی تیرے ابو نے کی کیا اے میرے اللہ میں تیرے رام در لڑدا جدو گردن کٹائی جڑا مزہ میں نے دنیا تے آیا ہے او مزہ جنت اندر نہیں آ رہا یا اللہ میں نے دنیا تے ایک واری پھر کل دے میں تیرے رام در لڑدا دوبارہ مقام شہادت پانا چاہنا یا اللہ پھر دنیا تے جانا چاہنا اللہ فرمان دے نے میرے بندے جڑی قربانی دے آئے ہیں تیرے رب نے قبول کر لئی ہن جنت اندر رہ موجاں کر دوبارہ واپسی جان والا میرا قانون نہیں حضرات میری طرف کھڑا والا تقولو لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون اے جنگ احد میرے پاک پیغمبر نو دشمنہ ویریاں نے گھیرا پایا ہے نبی پاک دے نال 9 صحابی دائیں بائیں نے 2 قریشی نے 7 انصاری صحابی نے اینا مکے والیاں ظالمہ نے میدان احد اندر ٹوئے کھٹے نے نبی پاک نو ٹھڈا لگ دے حضور ایک گڑے ٹوئے اندر گر جاندے نے ایک بیمان کافر نے پتھر مارے ہا حضور دے دندان مبارک شہید ہونٹاں چو خون نکل پیا 9 صحابی نبی پاک دا دفاع کر رہے حضرات تیر ہوندے تلوار ہوندیاں میرے پیغمبر دے انصار صحابہ اپنیاں چھاتیاں تے اے تیر تلواراں برداشت کر دینے تاکہ نبی پاک آنچ نہ آئے ایک میرے پاک پیغمبر دا ساتھی زیاد ابن سکم لڑدا حضرات کوئی 98 تیر تلواراں دے وار لگے نے میرے پیغمبر دا دفاع کر دیاں میدان احد اندر زخمیوں کے ڈگ پیا اے زمین تے گری ہے میرے آقا اندے قریب ہو کے آندے نے اور صحابی آئے میرے ساتھی کوئی تیرے دل دی تمنا تے خواہش ہے اندے زخم بے کے آمینہ دے لال دی اکھاں چویاں سو نکل پے اے جنگ احد جے اے میرے پیغمبر دا یار زیاد ابن سکن آخری لمحات نے اپنے جسم دی طاقت نو جمع کر دے تھوڑا جا رڑ کے اگے ہویا ہے اپنا چہرہ چکیا آمینہ دے لال دیاں قدمہ تے پیرہ تے رکھ دیں
تے بچی کھچی طاقت نو جسم دی طاقت نو جمع کرتا ہے اپنی زبان تے لے کے آیا تے زبان نو حرکت دے کے آندہ کیے گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جہاں تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے بِأَنَّ لَهُمُ الْجَنَّةِ حضرات انہاں لوکاں جنتاں دے سودے کیتے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے جنگ احد اندر 70 صحابی شہید ہوئے بولو کنے 70 جانشار شہید ہو گئے مصعب بن عمیر نبی پاک دا صحابی رضی اللہ تعالیٰ نو اندہ چہرہ نبی پاک نہ ملدا جلدا اے شہید ہوئے ایک کافر نے اعلان کر دیتا معاذ اللہ حضور شہید ہو گئے نے ایک گل پھیل گئی صحابہ نے تلواراں گلے اندر لٹکائیاں آندے نے جدو نبی پاک ہی نہیں رہے تے لڑ کے کی کرنا ہے کوئی ایدر تر پیا کوئی ایدر دل ٹوٹ گئے حضرات جدو دل ٹوٹ گئے میری طرف ایکھنا ایک گل مدینے پہنچی ایک برڑی جی امیں انہیں اپنا دوپٹہ لک نال بنیا برڑی جی اماں ڈنڈا ڈنگوری بھڑیا میرے پیغمبر دی شہادت دی خبر سن کے حضور دی شہادت دا بدلہ لین لئی برڑی اماں میدان احد اندر آ گئی ہے ایک صحابی نہ ملاقات ہوئی صحابی روما پوچھ دیئے نبی دیا یارا دس حضور دا کی حالے اے صحابی آندہ اماں حضور دا تے میں نو پتا نہیں تیرا بیٹا رب دے رام در شہید ہو گئے اے آندھی ہے الحمدللہ ہے رب العالمین اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون تھوڑا اگے تری ایک اور آمدینی اماں تیرا پراوی جنگ اندر شہید ہو گیا ہے تھوڑا اگے تری ایک آمدینی بی بی تیرا خامد بھی شہید ہو گیا ہے تیرا بیٹا بھی شہید ہو گیا ہے میری طرف ایکھنا اے بی بی آ رہی ہے یزدانی شہید رحمت اللہ علیہ کاموں کی والے جتھے لیتے نے اللہ کروڑا رحمتہ نازل کر دے یہ تھے بڑی پیاری گل پڑیا سنایا کر دے وجد وے جا کے کیا کر دے بی بی جدو میدان احد اندر آئی اور خبر شہادت پاک نبی دی سنیا جس دم مائی خبر شہادت پاک نبی دی سنیا جس دم مائی لگ بن پٹکا ہاتھ ڈنگوری او بدلہ لین آئی کسے کیا مائی بچڑے تیرے اونا شہادت پائی کہنے لگی الحمدللہ ہویا اے فضل الہی کیسی گھڑی مبارک ایسی جس دے اندر میں جائے اللہ دیتے سمندری والے ہو اللہ دیتے میں جا پالے آج کم نبی دے آئے اے تو
ترتی جا رہی ہے، اگوں میرے پاک پیغمبر نال اگے جا کے ملاقات ہوئی، حضور زخمی نے لیکن اللہ دی رحمت نال حیات نے، بی بی ویندی ہے تے رو کے آمدی ہے، کلو مصیبت بادا کا جلالو، اے محبوبہ پہلے بڑی پریشان سا، بڑی دکھی سا، تو آڈا چہرہ ویکھے آئے، خدا دی قسم اللہ پاک نے میریاں ساریاں مصیبتاں پریشانیاں دور کر دیتیاں میں۔ اس موقع تے اللہ پاک نے قرآن دا اے مقام نازل کر دیتا ہے، وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ حضرات او لوگ نے جنہ جان دے نظرانے اللہ دی رضا لی جان دے نظرانے پیش کیتے نے، قرآن انہاں دے متعلق آندہ ہے، انہاں دا تذکرہ قرآن کرتا ہے، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنجِيلِ وَالْقُرْآنِ۔ اور سمندری والیوں خدا دی قسم منا مشاہد بھی قرآن دی مٹھاس دا مقابلہ نہیں کر سکتا۔ ہائے میرے اللہ میں تیری عظمت تو قربان جاواں، اے میرے اللہ اسماعیل دی جدو جان کٹے ربا قرآن پڑھ دیاں ہی کٹ لئی، ربا تینو تیری کبریائی دا واسطہ ہی اس فقیر دی جدو جان کٹے قرآن پڑھ دیاں ہی کٹ لئی، قرآن دا وعدن علیہ حقا فی التوراة والانجیل والقرآن ومن اوفا بیعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک هو الفوز العظیم۔ قرآن دا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولكن لا تشعرون۔ شہدائے اسلام جینا اللہ دی رضا اور رحمت لی جان دے نظرانے پیش کیتے، حضرات انہاں دے تذکرے نہیں مکدے، دنیا اندر بھی ایک کامیابی دی زندگی ہے، اور جیڑا شہید ہو جائے خون دا قطرہ زمین تے میاں بعد وچ ڈگتا ہے، رب جنتاں دے دروازے پہلا کھول دیندہ ہے۔ یا اللہ جانو سانو جب تک زندہ رکھے دین اسلام تے، جدو موت آئے دین اسلام تے کلمہ توحید نصیب فرمائی اور شہادت جیسی عظیم موت نصیب فرمائی، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔